ول سنو قیدی ہتھاں تے قیدین بھین دا جنازہ انتظار میں نہیں کری میں کھے قیدی ہتھاں تے قیدین بھین دا جنازہ بیرانال سین مسومہ ایک گل کی تھی عموماً سن دے او مولا سجاد بین نال گلہ کریں دا گی بین نال گلہ کریں دا گی ہے جنازہ چاہ کے آدھا گی ہے میرے حال نہ میں میری غربت دا حال نہ میرے دل چاندے میں تو کڈسا سین مسومہ سجاد نال کیڑی گل کی تھی سجاد جنازہ قیدن دا سجاد او سجاد سجاد جنازہ قیدن دا ودا ٹر سے کے تئیں چاویرون جت مل دی جا دفنا ویرون سجاد جنازہ قیدن این راضی ہوئی ٹر سے کے تئیں چاویرون جت مل دی جا دفنا ویرون سجاد جنازہ قیدن دا ودا ٹر سے کے تئیں چاویرون جت مل دیا جا دفنا ویرون اے سجاد جنازہ قیدن دا ودا ٹر سے کے تئیں چاویرون اے جت مل دیا جا دفنا ویرون سجاد جنازہ قیدن دا او ودا پچھ سے کے تئیں ہک ہک تو پوچھ سے کے تئیں ہک ہک تو قبرستان دراویرون جت مل دیے جاد دفنا ویرون او ودا پچھ سے کے تئیں ہک ہک تو پوچھ سے کے تئیں ہک ہک تو قبرستان دراویرون جت مل دیے جا دفنا ویرون کیڑے نام نشان بے وطنہ دے او کیڑے ویر مزار غریباں دے نام نشان پہ وطنہ دے او کیڑے ویر مزار غریب باندے کہیں لکی ہوئی جاتے کبار بنا لکی ہوئی جاتے کبار بڑا دیویاں آپ نشان مٹاویرون جت مل دیے جا دفناویرون سجاد جنازہ قیدن سین راضی ہوئی ٹر سے کے تئیں چاویرون بی بی آدھی ہے میری موت دے شام چ کتنے تائیں اعلان کرائے دس کون آیا کلھے ویر جنازہ پڑھ میدان اور کلویر جنازہ پڑھ میدان ایک باکر نال رلاویرون جت مل دیے جا دفنا ویرون بی بی راضی ہوئی سین راضی ہوئی میں لگ دفع پتہ وہ کوئے جڑا کہہ دین دا جنازہ چاہیے دا او میری موت دے شام چ کتنے تائیں جڑا والا ہے نا والا ہے مولا سجاد کربلا مولا عباس دی قبر تے بہ کے ایک گال کیتی ہے
ہاتھ رکھ کے فرمیندن مشک پامن سوکھا ہے جنازہ چاون وڈا اوکھا تائیں معصومہ دی مشک چاہیے میں تا معصومہ دا جلال بابے تے دھی دی او وکھری کہانی مقتل تو شروع تھئی زندہ تے رک گئی ہے دھی ملن گئی بابے دی مک گئی بابا ملن آئے تا دھی دی مک گئی ایک دو حکم پورے کرا مقتل تو شروع تھے زندہ تے رک گئی ہے دھی ملن گئی بابے دی مک گئی بابا ملن آئے تا دھی دی مک گئی پورے مجمع کو امام حسین علیہ السلام دے قاتل دا پتہ ہے میرا دل چاندہ ہے میں تو کو امام حسین دی معصومہ دھی دے قاتل دا نصیب اتھاؤں اپنا وسیب جو ہے ساڑا اتھاؤں گھن کے والدہ اتھائیں والا مر تک میں زامنہ علماء موجود ہیں خدا جاندہ ہے جتنیاں بطول دیاں رلیوں یا دھیاں جتھاں جتھاں دفنن ہر سین دی ذریعے جول میں تے کو زیارت نامے جملہ لکھے ہر زیارت نامے لکھے ہوئے ہیں السلام علیکہ یا ایتھا الشہید جتھاں جتھاں رسول دیاں بطول دیاں رلیاں دیاں دفننا پہ نہیں دنیا تو گئیاں مسلمانہ بڑا مارا ہے بابے دا قاتل ہے دھی دا قاتل بابے دا قاتل ہے دھی دا قاتل ہے ججا چھڑکا جھل جھل ہے کمر جھک گئی ہے دھی ملن گئے حکم جو کدھر نہیں بابا ملن آئے راضی بابے دا قاتل ہے دھی دا قاتل بابے دا قاتل ہے دھی دا قاتل ہے ججا چھڑکا جھل جھل کمر جھک گئی ہے دھی ملن گئے بابے دی مک گئے عزادار سیدے خدا جاندہ جتھا جتھا سادات تشریف فرمائے اے پاک ممبر ماں باپ باوضو کھڑا خدا جاندہ ایک عرض کرے نا پیا سارے میرے بزرگوار تشریف فرمائے نمازی چہرے پھر سگدہوں میں اے پسے کنات پسے دیوار میری ماما بہنہ دیاں موجود ہیں اے وسیب دی گالے نوکر سمجھ کے این عرض تے توجہ چا کرے جہیز تھوڑا دے سینگلہ نہ کرے سن پھر سکتا ہوں میں اپنی زندگی اچھ دھیاں نو کربلا گھنو غریب حسین دی ذریعے کھڑو کے آنکھیں تے کو دھیاں نہیں رو سکیاں مولا میرا لائی بتا کائنات اچھ وکھرا مقام مقتل مظلوم پیو کو مرے دا تے دھی آدھی نہ مار دھی کو مرے دا تے پیو تیر انداز تیر پہ مرے دین اچانک تیر روک دین عمر ابن سعد ٹبے تے کھڑو کیا او تیر انداز آؤ تیر کیوں روکن وے ایک شامی ٹبے تے چھڑ کے آدھے دور کھڑ کے حکم لے نہیں تیر مارو قریب آ کے دیکھ ہون دھی آئی بیٹھی ہے یہاں کہ تیر مارو میں تا کوئی زامے نہیں باویں دھی آئی بیٹھی مسلمانہ تیر کمانا پین جنہ دی توجہ میرے پاس امام حسین علیہ السلام ہولے ہولے دھی اباوے چلو کامنا شروع کی تھی اس واسطے میں نے لکھنا پائے گیا ہے دھی کو مسافر جھولی ملا کے ریا روندہ بن وچ دھی کو لکا کے دھی کو مسافر سین راضی ہوئی دھی کو ڈھلا ڈالی
بن وچ نوکر سیدہ راضی ہوئی دھی کو مسافر جھولی ملا کے لیا روندا بن وچ دھی کو لگا کے اتھ دھی دے سر تے ہاں بابا جھکیا دیدہ سر تے ہاں بابا جھکیا بابے دے سر تے اتھ دھی جھک گئی دھی ملن گئے بابے دی مک گئے بابا ملن آئے اللہ امام حسین علیہ السلام دی کریمی دا صدقہ تو کو بونڈے وے میں نو کرا خدا جان دے اتھائیں باہر مجلس دے باہر پیو پتر ویندے پہ ہوئے نا کوئی 4 سالان دا پتر ویندہ دھی بھی نہیں آکھی میں پتر آکھے ہون موسم ہی ڈھالوا لگی ہے کافی سارا لیکن گرمی محسوس کچھ پتر کو نہ اللہ کے کوئی ویندہ پہ ہوئے نا ویندے بندے آدھن یار بال کو آن اللہ چاچا گن تھک پوسی تو آپ کو پتہ ہے امام حسین علیہ السلام کو ملن واسطے 9 لاکھ چو گزر کے آئی کھڑی ہے معصومہ سیدادو کہیں کو سمجھ آئیے شہزاد علی اکبر دا عزادار ذاکر بیٹھا ہے موزن کربلا خود بھی پھوڑی بھی چھیندائی سیدادہ پوری تاریخ کربلا دیئے بہوں اوکھا آیا امام حسین علیہ السلام جناب علی اکبر علیہ السلام دے جنازے تھے اچھا بھئی مسلطوں کو کہا کہ پڑھنا لے دی لوڑے مسلط بے کے فکر چا کی تھی کرو امام حسین علیہ السلام جناب علی اکبر دے جنازے تھے جیڑے بلوے چوں جنہ فوجیں چوں گزر کے اچھا یہ کیوں نا جیڑی فوج دے ویچ شام تے روم دیا فوجیں چ 9 لاکھ دے مجمع چ امام حسین کو علی اکبر نہ لبدا ان فوج دے ویچ سین معصومہ کو کوئی امام حسین لبدا پیا بہوں اوکھی آئی خدا جان دائے امام حسین علیہ السلام دی سین معصومہ دے پیران تے نگاہ پئی مثل انگاریاں دے جو رہے تائی مجبور ہو گیا اکبر دا بابا معصومہ میں جھولی بھی لوں خدا جان دائے تو اکو میں ایک دعا کی تھی صدقہ امام حسین درس کے جو وسط ہوئے ہر بندے دی حسرتوں دی عزاداری کراوے تو ساں خیرات واسطے مظلوم بے نوادے لنگر واسطے جانور دی باپا کریں دے وہ نہ بالیں کو آدھے پچھو گئے کیوں جو رات نکل دی نہ دیکھیں اے ڈر ویسن اللہ دارش کیوں نہ ڈے پیا شمر پس گردن خنجر دا ضرب نالوار کریا اے خنجر چاویا خنجر دے نال امام حسین دے تسے گل دی رات سین معصومہ دے پاک چہرے تے لگیا نکے نکے ہتھنار رات صفا کر کے آدھی نہ مار میڈا نمازی بابا کوئی روے نہ روے ہوں دا مقدر بہو نیڑے کھڑ کے بٹھا بابا کسدا تسے گل دی رات وچ ریا پورا کسدا بہو نیڑے کھڑ کے بٹھا بابا کسدا تسے گل دی رات وچ ریا پورا کسدا او بابے دی تسدا منظر بھولی نہیں بابے دی تسدا منظر بھولی نہیں رو پیو دے غم وچ ہنجو مک گئی ہے دھی ملن گئے بابے کو ملی ہے کربل دی مقتل اتے دھی کو ملی ہے پل پل دی مقتل پڑھ گی دے منا پڑھنا کتنا آسان نہیں تیرا دے مہی وچ جی میں بابا لکیا تیرا دے مہی وچ جی میں بابا لکیا پتھرا دے مہی وچ دھیا لک گئی دھی ملن گئی بابے دی مک گئی بابا ملن لائے پادھی دی مک گئی جنہ لفظہ واسطے عزادار حکم کریں دن 2 لفظ ہوتے ایک دا ایک وین حکمن بھی آ راضی روائے شام دے زندان اچ بابے دا سارا ایس رسیاں لے ہتاں تے بابے دا سار بی بی آدھی ہے بابا کھاں کھول
بڑی تھی گئی اللہ اکبر صدقہ چودہ دا مولا تمہارے رزق کے اضافہ کر ایک عرض کرا شیعہ سنی تاریخ اور احادیث دا حوالہ موجود ہے سردار الانبیاء تو گھن کے تمہارے مولا قائم دی پاک دربار تک خدا جان دے یہ حدیث دے حوالے موجود مالک نے فرمایا اپنی اولاد کو ہاں نہ اللہ انما سنبھال انہوں کو بوسا گھن سے نا خالق کو اتنا پسند ہے یہ عمل تیرا اولاد نال پیار کرنا جو ایک بوسے دے بدلے اللہ جنت چ درجات تیرے بلند کرے سے جائیں اولاد نال اتنا پیار کرنا دسائے مسلمان ہنہ دی رول لیتی بابا نیزے تے خدا جان دے کتنا بی بی آدھی ہے بابا اکھاں کھول بڑھڑی تھی گئی اگلا بہن بابا او بابا میں کو گھوڑیاں نال بجایا نے سائیں جعفر زمان فرماوے نا عزت دا فضیلت دا جملہ دسیا کرو تاکہ غربت دا احساس ہوئے بس دے کی میں ہن جدہ سین معصومہ مدینی آئی پاک سین چاہی کھڑے ہوئے نا امام حسین علیہ السلام آئے بسم اللہ میں چاہواں امام حسین علیہ السلام آئے چاہی کھڑے ہوئے نا مولا سجاد آئے نا میں چاہواں اجا مولا سجاد چاہی کھڑے ہوئے نا جناب علی اکبر آئے نا میں چاہواں جناب علی اکبر چاہی کھڑے ہوئے نا سیدزادہ آ جاؤں ویلے مولا باز دے ہاتھ آئین فرمے نا نوکر چاہوے اتنے ہاتھ جائیں دے انتظار چران دے آئین او پیا دیا و بابا میں کو گھوڑیاں نال بجایا نے بابا میں کو وکھرے اٹھتے بہایا نے اللہ اکبر خدا جان دے اے دکھ مکنا لے نہیں بی بی آدھی ہے بابا بابا یہ ارمان کھا گیا ہے معصومہ کیڑا ارمان مزید نہیں پڑھتا بس ایک جملہ سنتے ہدیتاً بی بی آدھی ہے بابا جدہ سفرہ تو گھاران دے آوے میں کوہاں نہ لا کے عموماً ایک گل تو سائیں کریں دے ہو اے بھی سنت معصومین ہے بندہ ہاں نہ لا کے اولاد کو لو پوچھ دے میں کہیں دا بابا ہاں ایمیں نا سید ایمیں نا فرط جذبات بی بی آدھی ہے جنہ سفرہ تو گھر ول دے آوے میں کو آدھے آوے معصومہ میرے گلے چبائی پا میں ڈاڈا تھک گویا بابا میں تواری جھولی دے رہے لچ بہواں گل چبائی پاواں میری پیشانی چمکیا دیا وے ہون دساں میں کہیں دا بابا بی بی آدھی وطنہ تے تساں پوچھ دیا وے میں جواب نہیں دیا بی بی آدھی آج شام دے زندان اچ دھی پوچھ دیا میں کو دساں میں کہیں دی دیا غریب حسین دے لا بھلن فرمین دے تو امام حسین دی دھیے بی بی آدھی ہاں تم امام حسین دی دھی لیکن یہ دکھ کھا گیا ہے باغی دی دھی ہے کہیں صدیہ میں تو کہیں رچ کا نیزی دے منگیا میں تو باغی دی دھی ہے او میں صدقے دیوان او بابا میں کو کنیز پہ بنے دے آئین ختم پڑھائی خدا جاندہ اے راضی اے بھی حکم ہوندن اے پاک ممبر گواہ ہے بیاض سامنے ہوئے نا آپ سوچیں دے راندے ہیں کیڑی کیڑی شاہ کیڑا کیڑا وین کیڑا کیڑا دکھ پڑھ سکتے ہیں ایک دکھ دا حکم ہے بہت زیادہ او پڑھ کے تے ممبر سیدزادے دے حوالے جناب علی اکبر دی شہادت دے بعد امام حسین علیہ السلام جناب علی اکبر دے خالی خیمے دے اگوں گزر دے پایان
ہر لفظ ہر بندے واسطے نہیں ہوندے جے لمدے نال مجلس پہ پڑھ دیا سے بہوں وڈی کوٹھی عزاداراں کو اللہ بہوں دے وے میں ڈٹھے سارے کمرے بڑے عالیشان تھے کمرے کو انہیں تالا لایا ہویا میں پوچھے یار ایڈا سونا یہ کیوں تالا لایا انہیں کہ ساڈا نوجوان بھرا دنیا تے ٹر گئے اتھوں دا بستر آتے ساری بڑھڑی ماں ہی کمرے چ ونجے تے روندی روندی بے ہوش ہوئے دی برداشت ہائے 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 خدا جان دے کیڈا حوصلہ اکبر دی اماں دا جے کو پردیاں چ پلیندی رہیے اون دا سر نیزے تے سوار میں کہے امام حسین علیہ السلام جناب علی اکبر دی شہادت دے بعد جناب علی اکبر دے خالی خیمے دے اگو گزر دے جنگ جڑی ہوئی کربلا دی فجر لے جڑے خیمے آباد مسائب کتھا پڑھیا ویندہ ہے جتنیاں کتاباں علماء نے لکھیں بامشکل 5% کتاباں دا ترجمہ ہوئے اگلے جاڑے ایران دے ایک عالم دین دا میں ایک جملہ پیا سونا تے قابل بیان ہے انہوں نے آکھے کربلا دا نہیں عاشور دا نہیں بمثل محشر طویل ہا اتنا ودے اتنا تساں اگر سوچو تھوڑی تھوڑی دیر بھی اگر جنگ سوچو تو عام دن تو بہت بڑا نہیں ہا 72 شہداء تا وہ ہیں جنہاں کو پانی نہیں ملا ترائیڈیاں دے تسے امام حسین علیہ السلام دے اصحاب انصار جانصاران دی 220 تک تعداد لکھی گئی ہے گنج شہیدہ موجود ہیں انہاں لکھے خیمہ امام حسین علیہ السلام کو مرکز بنا کے اگر ہر جنازے دا فاصلہ میں گینا کوئی شہید 2 میلاں تے کوئی 3 میلاں تے کوئی 6 میلاں تے کوئی 10 میلاں تے امام حسین دا ونجڑ تے ولن دا فاصلہ وہ آدھے بھینی دے سامنے آخری ودا تو پہلے امام حسین 142 میل ٹریا کھڑا بکھا تسا کربلا دا نہیں بمثل محشر طویل فجر لے جڑے سارے خیمے آباد ہولے ہولے ویران ہوندے ویندے جناب علی اکبر دے خالی خیمے دے اگو امام حسین گزر دے پین سید الشہداء دے پاک کنہ تے جناب علی اکبر دے پاک خیمے چکہیں دے رومن دی آواز آئیے سید الشہداء دے قدم رکن جناب علی اکبر دے خیمے چ داخل ہوئے مولا حسین علیہ السلام آ کے دیکھیں تا رومن علی پاک ہستی دی کانڈے سید الشہداء دا جو قدم آئے تے مولا دی خوشبو امامت نال خوشبو امام حسین نال خیمہ پاک معطر ہوئے اون پاک رومن علی ہستی کو پتہ لگ گیا میرے پچھو امام آگئے جلدی جلدی نا وہ اپنی عباد دامن چاہ کے ہنجو صاف کی تھی لیکن امام حسین علیہ السلام پہنچ گیا ڈو میں ہاتھ ڈو میں بائی اون رومن علی ہستی دے گالچ پائے امام حسین فرمینن جرنیل تاروں دے نئی غازی جرنیل تاروں دے نئی غازی او نہ لک لک نیر وہاں جرنیل تاروں دے نئی تو رو پوسے میں رو پوسا تو رو پوسے میں رو پوسا رو پوسیان بیمار حکم دی تعمیر جیری نوکر سے یہ زیادہ تو رو پوسے میں رو پوسا تو رو پوسے میں رو پوسا رو پوسیان بیمار جرنیل تروں دے نہیں کتھا پڑی دا یار میرے تو سخت تو ساتھ فضائل سن کے رو پوندے ہوئے نرم دے لزادار امام حسین علیہ السلام عباس دی عرش قامت عباس کو دے دا کڑے سار تو پیران تئیں سار تو پیران فرمینن تیدے سائے دیوی خیر ہوئے تیدے نال میڈیاں سردار آئے تیدے سائے دیوی خیر ہوئے تیدے نال میڈیاں سردار آئے تے کو کچھ تیاتا ویسی بے کستے تے کو کچھ تیاتا ویسی بے کستے او یک
ایک لخت غریبیا خدا جان دے سیدہ راضی ہوئے یہ پڑھا تیرے سائے دی بھی خیر ہوئے سیدہ تو گھن کے آخری عزادار تک جڑے مسجد وچ بیٹھن آخری عزادار ہائے صدقے میں اپنے لفظاں دا معاشر دی فجر تائیں ذمہ دار ہاں سورہ اسرافیل تک پڑھن والے امام حسین دا ذکر پڑھ دے رہا سن سنن والے سن دے رہا سن نہ ساڈے تو شروع ہوئے نہ ساڈے تے اپنے اپنے حصے دی ڈیوٹی نوکری ہے خدا جاندہ ہے کائنات وچ بھاویں جتنے عارف لوگ پیاویں سوائے حجت خدا دے میرے تو آجی دا مقام ہے میں تو ہاں ہی کچھ نہیں کائنات جتنے پڑھن والے پیا سن تے سنن والے سن سن میں پیا دا کائنات سوائے رت روون والے امام دے تو آکو کوئی نہیں دسا سکدا جو مولا عباس دے ہاتھ کتنا قیمتی ہیں امام حسین علیہ السلام نے خیمے دے وچ نا مولا عباس دے ہاتھ نپے نہیں میں دوئے ہاتھ پکڑ کے ہاں نہ لائے نے ٹھڈا صاحب رہنے وال اکھاں تے لائے نے وال بوسا گدن نے وت ہاں نہ لائے نے مولا عباس فرمیندن مالک اے نوکر دے ہاتھ ہیں امام حسین فرمیندن ہیں نیتے لازے دے مہمان خدا جاندہ امام حسین علیہ السلام مولا عباس دے ہتھاں تے بوسا دے کے کھڑے آدن تیڑے ہتھاں دے ہوں دیا دے کفتائیں بھلا کائیں دے ہتھ آ سگ دے تیرے ہتھاں دے ہو دیا دے کفتائیں خین راضی کہیں دے ہتھ آ سگ دے نا تیڑے بعد ہر کہیں میں کمارنا ہے او میڈا زور کمار بھیرا اللہ جاندہ ہے ہر عزادار وسدیاں اکھا نال میں گناہگار کو دعا بیٹھے کریں دیو تے صدقہ چودان دا میں بھی توارے حق کے چھک منفرد دعا کھا کے ویسا اے سامنے کیا ہے اے تقریباً جتنے عزادار بیٹھے ہو نا یقین ہے سارے آندے گھران تے مولا عباس دا علم اچھا کوئی جو توارے کو لو پوچھ دے اے کیا ہے تو فوراً کیا دے ہو سرکار وفا دا علم ہے آؤ میں تو کو دساں امام حسین علیہ السلام دی پاک نگاہ چھے کیا امام حسین علیہ السلام مولا عباس دے علم دو دے کیا دن تیڑا علم بلند نہیں چن غازی ایتا بخت کھڑا ہے میڈیا بھینی تیرا علم بلند بی بی راضی ہوگی تیڑا علم بلند نہیں چن میرے واسطے بڑی عبادت ہے بڑا گری ہے میرے واسطے میرے بھیڑی دا اے ڈھلی آتا ڈھل بخت ویسی بن وچ اللہ راسیاں دا جرنیل کرو دے نہیں غازی میڈو دیکھ سرکار وفا دو امام حسین علیہ السلام نے اپنا سجات نا مولا عباس دی سونی ڈاڑی تل رکھے چہرہ تا بلند ہو گئے اکھاؤں میں جھکین صفین دے میدان مولا عباس نے خطبے دی ابتدا کی تھی امام حسین تو خیمہ چھٹا لوگاں پوچھے سرکار مولا عباس دے خطبے دے دوران تو سا خیمہ چھوڑ کے جلدی جلدی کیوں گئے ہو مولا حسین فرمیندن میں کدا عباس کو اپنے سامنے اچھا لیندہ جو نہیں ڈٹھا بڑی حسرت دو ہستیاں دی بڑی حسرت آئی دو ہستیاں دو لہجے سنن واسطے سکھ گئے جناب علی علیہ السلام دی دلائجہ سنن واسطے امام حسین علیہ السلام غازی دلائجہ سنن تسلہ بھلن امام حسین فرمیندن غازی کو جاکھنا چاندے ہو مولا عباس کوئی گل کیتی ہے لہجہ اتنا دھیما ہا توڑے جو سرکار امام حسین علیہ السلام بالکل قریب کھڑے ہیں لیکن آواز ایک قدم اگا بات کیا دن ہونڈ سو کیا کھڑا چاندے بڑی ہوئی کو کئی مالک والوال جو فرمین دے ہو جرنائل ترون دے
مولا وہ فوج کتھا ہے جنہ میں جرنائے جا فوج تا مک گئی امام حسین علیہ السلام نے ڈوئیں بائیں تو نپ کے مولا عباس کو ہاں نہ لے پیشانی چم کے آدن کیوں آہا دیں فوج تمک گئی ہے عباس تمہیں ڈال لشکر کیوں ہے فوج تمک گئی ہے بہن راضی عباس تمہیں ڈالش تیرے بعد مغازی تھی ویسا بھری دنیا وچ تنہا کران دعا تواڈے حق وچ ہر عزادار واسطے یہ دعا نکل دیے دلوں جنہ اکھاں وسدیاں دے دے نا ایک کائنات پوری دے جھوٹے منظر ہیں اے اکھاں جیڑے منظر رہ دیں یاد رکھا ہے امام حسین علیہ السلام دا ذکر اور خوف خدا اچ نکلے آنسو اے اکھاں دے غسل دا باعث ہیں اور اکھاں دے غسل دے بغیر حجت خدا دی زیارت نہیں ہو سکتی اتواریاں اکھاں دا غسل ہو گیا تے میں دعا کرے نا انہا اکھاں کو امام زمانہ دے نور دی ٹھنڈک نصیب ہو سامر رائے چون اے ہون 40 تے نا سامر رائے چون زیارت کر کے عسکریین تو باہر نکلیاں تے بس سے باہنے لے وہ تصویر میرے کو جیب اج موجود ہے ایک عزادار چڑھ کے آگئے بس سے بظاہر ایرانی لگدا لبو لہجے تو فارسی بولدا وہ ہاتھ ڈھیر ساری نہیں میں تسبیحاں چاہیاں ہوئیاں ڈرائیور کو آسا کہ 2 منٹ میں نہ دے گنار ہونا سا سارے سوچن پائے گئے زوار بھی یہ تسبیحاں ویچنا لائے تھے اگر توارے معیار دی گل نہ ہوئے سنا میں ہی نہ خدا جان دے وہ ایک بندے دے گنا یہ تسبیح گن گئے ہون پہلے میں بیٹھا ہوں میرے ذہن چاہیے گل بھی ہدیہ ضرور گن سی میں بابا جی جیب ہاتھ پائے نا اور رننا ہے وہ فارسی سمجھتا آن دیئے اس رو کے آنکھیں مت سمجھے این تسبیح دا ہدیہ پیسے میں کہتے کیا ہوئے وہ آنکھیں این تسبیح دا صرف ایک ہدیہ ہے یہ تسبیح گھنتے ایک واریاک اللہم اجل ولی کل کتھائیں تا پردے رات بیٹھا رون دے خدا جاندہ ہے امام حسین علیہ السلام مولا عباس دیاں اکھاں تے وہ سے دیتن فرمینن عباس 18 لکھ کیاں تیرے خوف تو اج تئی ستیاں نہیں عباس 18 لکھ کیاں تیرے خوف تو اج تئی ستیاں نہیں تیرے بعد نہ رج رج سمڑا بے شک ون مقتل چن ویرون پر اے تلوار نہ چاہ کے ون اشارہ کرن دی دے رہی سرکار نے زانو زمین تے رکھے مولا عباس نے تلوار سر تو بلند کر کے آدن مالک تو سندہ تلوار پہ منگ دیو حکم دیو تا ہاتھی نال نوکر پیش کرے عدیب ذہن بیٹھے ہو خدا جاندہ امام حسین علیہ السلام فرمیندے نے بے شک ونج مقتل چن ویرون آخری جملہ ہے آخری تد تدے ہر حملے دا گھن سن مدیالیا تم بدلا جرنیل قربان غریب الوطن آکھے تو موت دو ونج میڈو دے دا ونج قربان غریب الوطن آکھے ہے تو موت دو ونج میڈو دے دا ونج پیدا چہرہ بج ہے سکون میڈا پیدا ساوچ میڈے سا جرنیل